یار بغاوت کرو نہ چاہو، جو متھے دا لکھیا سمجھی وتدا اے، چپ چاپ انسان دی قسمت۔ چپ متھے دا لکھیا سمجھی وتدا اے۔ اگلی مڑ قرآن دی گل، چپ متھے دا لکھیا سمجھی وتدا اے، چپ چاپ انسان دی قسمت، ساڈی قسمت پاک کتاب دا لکھیا تے اس ٹھگ سلطان دی۔ بڑی مہربانی، بڑی مہربانی بھائی، بڑی مہربانی، بڑی مہربانی۔ ہاں، چپ متھے دا لکھیا سمجھی وتدا اے، چپ چاپ انسان، چپ چاپ انسان دی قسمت، اور چپ چاپ انسان دی قسمت، ساڈی قسمت پاک کتاب دا لکھیا، اس ٹھگ سلطان، اس ٹھگ سلطان دی قسمت۔ اور جیندا روز بگھاڑ پئے لہو پیندن مزدور کسان،